دیتی جناب ادھر ویکھنا لمبی بات لیکن سمیٹی کس طریقے نال جی جی کہندا امیہ تینوں مل لے آیا میں بیٹھے نکمے نو اناج کھوایا میں بن گیا ہے مومن اج پتہ پایا میں حضرت بلال اگوں آخو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا اگے کے ہوندے چلے دوست اگے ہو جاؤ ایک منٹ اگے ہو جاؤ دوستان جگہ دیو اگے ہو جاؤ پھر نماز دے ٹائم اورے پرے ہو جائیں گے بچیاں نو سیڈ تے کر دیاں گے انشاءاللہ ہاں جی اگے اگے ہو جاؤ جگہ دیو اگے آ جاؤ بھئی دوست جنہاں جگہ نہیں ملدی پیچھے دی جگہ ملدی اگے آ جاؤ سیڈ تے آ جاؤ خالی کرائی تواڈے واسطے اے جتھے کیمرہ لگیا نا کیمرہ اے دے قریب آ جاؤ ایتھے جگہ کہ ہے 10 20 50 بندیاں دی جگہ اتھے بناتی جی آ جاؤ جی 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 ادھر ویکھنا جی کہندا امیہ تینوں مل لے آیا میں بیٹھے نکمے نو اناج کھوایا میں بن گیا ہے مومن اج پتہ پایا میں حضرت بلال اگوں آخو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال اگوں کہندے نے پوج پوج بت ساری عمر لنگھا لئی رب تو بگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی بالئی واہ بلال قربان جاواں تیری عظمتاں تو کہندا حضرت بلال کی فرما دینے کہندے نے پوج پوج بت ساری عمر لنگھا لئی رب تو بگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی بالئی پڑھ لیا ہے کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کال جے ٹھار دا حضرت بلال دی اتنی گل سنی اے جناب غصے چ مزید جناب بھر جاندا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پکڑ لیا جاندا ہے کبھی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مار کر کے ادھمویا کر دیتا جاندا ہے کبھی بادشاہ نو انہاں دے گل اندر رسی پا کے تھما دیتا جاندا ہے اے لوگ کھچو پتھراں تے گھسیٹو بلال نو بابا جی کی کہندے نے ریت تے پتھراں اُتے پھرن گھسیٹ دے بدل تے داغ پہ گئے جنہیں پھل نے چھیٹ ہوش کر دیندے نے حضرت بلال میں ہوشی دی حالت اندر جناب اے پراؤں کے بہ جاندے نے کتنی دیر بعد سیدنا بلال نے اکھاں کھولیاں ہوش اندر آئے ادھروں سارے دے سارے سردار جھرمٹ ہو جاندے نے کہندے نے بلال تھک گئے سائی کر لئیے اجے تک تیری صدا ختم نہیں ہوئی یا تے محمد دا کلمہ چھڑنا ہوئے گا یا اپنی جان گوا لیں گا حضرت بلال کی کہندے نے اے بابے جی علی محمد شمسان دا شیر نہیں ادنا طالب علم کولوں جوڑی جڑ گیا میں کہا بلال کہندا بلال سن لو سرداروں کو فار دیو باویں گن مینوں تسی جان تو مار دیو کہندا بلال سن لو سرداروں کو فار دیو بھاویں ہن مینوں تسی جان تو مار دیو پر میں نہ جے غار منا دلوں بسار دیو کلمہ
توحید والا رہنا پکار دا نام محمد والا کال دے ٹھار دا حضرت بلال رضی اللہ تعالی اتنیاں مارا کھادیاں نے پیارے بلال نے لیکن ان لوگاں دے اندر نام لکھوا لیا جنہ دے بارے اندر اعلان ہو رہا ہے اولئک اصحاب الجنہ یہی لوگ ہیں جنت اصحاب الجنہ کا تذکرہ ہو رہا ہے جی جی اسی طرح عورتاں وچوں یہ بھی لکھاں تے کروڑاں تے ارباں تک تعداد پہنچتی ہے جنہ نے اپنی جاناں دے نذرانے پیش کر دیتے مگر توحید تے آنچ نہیں آن دیتی انہاں ساریاں جنتی عورتاں وچوں آج تھوڑا جہا 2-3 منٹ دا